استاد جی، آہ دیکھو چابی، آہ پانا۔ او تینوں سمجھ کیوں نئیں آؤن ڈئی آ؟ اوئے، ایہہ چابی پانا؟ استاد جی، میں تاں ہن نواں نواں آیا، ہن مینوں جو سمجھ لگنی میں تاں اوہ کرنا۔ اوئے، اوہ دوسرا کتھے آ؟ اوہ دوسرا ای دوائی لین گیا ہویا۔ اوہ وی دوائی لین گیا؟ اوہ اوہدی امی دی طبیعت خراب سی۔ او سارے مینوں بیمار ای ٹکرے آ تسیں۔ استاد جی، ہن نواں نواں بندہ وا، ہن کی کرے بندہ؟ کی کرے بندہ؟ آہ ذہن تے وی زور دے اوئے، نرا لنگر تے زور دتا۔ ہن سدھا آ نئیں جاندا؟ بڑا سدھا آؤن ڈیا توں ایتھے۔ کوئی وی گاہک آؤندا نا تے اوہنوں پہلے چاہ پانی پچھنا۔ ٹھیک ہو گیا۔ بھاویں آپاں نئیں اوہناں نوں پیاؤنا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے نا؟ ٹھیک اے۔ پچھنا ضرور اگلے نوں۔ آہ ماڑے کول لیاؤنی نا چاہ؟ نئیں، اوہ تکڑے کولوں۔ ماڑا کیہڑا ایتھے؟ آہ ماڑا چاہ والا بڑا اینے نے جیہڑے بل آؤن ڈیا نا، اوہ تارن نئیں ڈیا نا ہر بندہ، تے فیر ماڑا کتھوں ہویا؟ آہو استاد جی، بل توں گل یاد آ گئی۔ ہاں، مینوں تہاڈے گھر دا وی آیا ہونا۔ ایہہ مینوں نہ سنا، کیونکہ میرے گھر دا وی بہت آیا پیا۔ پہلا دن سی، میں کہیا دسیے نا استاداں نوں۔ تیرا وی پہلا دن آ؟ میرا پہلا دن ای آ جتھے۔ اچھا، آہ کم تے پہلا دن آ۔ جا چابیاں پانے چک لیا، ٹرے چک لیا۔ جی، آہ پھڑو چابی تے آہ پانا۔ اوئے، اوہ ٹرے چک لیا اوئے۔ اچھا جی، نامرادا۔ اچھا۔ کہندا جدوں میں گیئر لاؤندا نا، لائٹ بلدی آ۔ گیئر نال کیہڑی لائٹ بلدی ہوندی اوئے؟ پتا نئیں جی کیہڑی بلدی آ، اگلی بلدی آ۔ کہندا میں گیئر لاؤندا تے اوتھے کڑیاں کول میں دو دفعہ کٹ کھادی۔ میں کہیا استاد آ جاندا، ٹھیک کر دیندا۔ ہاں، تے کوئی نئیں، اوہنوں کہنا سی تیرے انجن ہو جانا گڈی دا۔ ہاں۔ تے لائٹ ٹھیک ہو جانی اے۔ ٹھیک آ۔ کہیا نئیں اوہنوں؟ پر تینوں کی پتا چولے، توں تاں آیا ای اج آ۔ آہ اوہنے نا اشارے شعاعاں دے کرائے ہوئے آ۔ اوہنے؟ ہاں، کہندا بانہہ اینج کرو تے ایدھرلا چلدا تے ایدھر نئیں کراں، آہ چلدا۔ اوہنوں کہنا بانہواں ای لوا دے۔ پتا نئیں جی، کہندا ایہنوں سیٹ کرو۔ او میں تیرے کول کی مار دینی، سیٹ کرو۔ ہن تہانوں راضی کرن والی گل کراں؟ ہاں۔ اوہ کول 20,000 منگے آ میں۔ توں؟ ہاں۔ آ میرا پت، تیرا میں متھا چماں۔ بوتھا ہیگا تیرا چمن والا؟ 20,000 منگ لیا، اور 17,000 دی تاں گڈی آ، تے 20,000 اوہدے کول صحیح کرن دے منگ لیا توں۔ استاد جی، اوہنوں ہن کیہڑا کوئی پتا، مینوں وی کیہڑا پتا۔ پتا۔ او جاندا ہوندا نا۔ ہاں۔ ایہنوں میرے ولوں کہہ دئیں وی کم توں نکل جا۔ اچھا، آہ کر دیو، غریب بڑا۔ میں کم توں آیا، دیکھ لے، میں نویں کپڑے پائے، مینوں آہ خراب کرنے پئے نے۔ چلو ہن استاد جی، اوہ جا لے جا، مینوں میرے اکھاں توں دور ہو جا توں۔ کہندے اوہدے ٹائر دے اندر لیزر پاؤنے آ۔ او چکے دے اندر ہوندے آ لیزر، ٹائر دے اندر کیہڑا لیزر ہوندا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی گل بھائی، بوتھا چک کے اندر نوں تنی آؤن ڈیا؟ بیٹھا بندہ ایڈا نظر نئیں آؤن ڈیا تینوں؟ او مکینک ای اے۔ توں ہور مینوں ویلڈ کردا دیکھن ڈیا، توں مکینک ای آ۔ او بھائی، آہ دیکھ، احمد آٹو۔ دسیا سی۔ کی ناں تیرا؟ احمد آٹو، آہ دے۔ تیرا ای ناں نا؟ ہاں جی، ہاں جی۔ ہیلو۔ ایہنوں کراں؟ گڈی تیار کراؤنی اے۔ تیار کراؤنی؟ ہاں جی۔ ایہنوں بھائی کسے حمام تے لے کے جا یا کسے حکیم کول لے کے جا۔ ایہہ گڈی آ، ایہہ میرا چاچا نئیں جیہنوں میں لے کے جانا حکیم کول۔ ایہدا بھا جی کرنا کی اے؟ گڈی نویں تیار کرنی اے۔ بالکل نویں؟ ہاں۔ ہو جوگی۔ ایہدا چین وی سیٹ کرنا۔ چین؟ ہاں۔ چین پہلے کسے نال سیٹ آ؟ او گڈی دا چین کرنا یار، ساڈا چین اڈیا، توں ایہدی گل کر۔ ہاں، تے اوہ کسے نال سیٹ ہوئی آ۔ مکینک ای اے؟ ہاں ہاں، مکینک آں یار۔ چنگا مکینک اے، میں تینوں کچھ دسن ڈیا، اگوں توں جواب کوئی دین ڈیا۔ یار، توں تاں ایویں بھراوا غصہ کرن ڈیا۔ کرنا کی ایہدا؟ ایدھر آ۔ ایہہ دھواں وی دیندی آ۔ دھواں ماردی آ؟ ہاں۔ پاتھیاں تے کرائی ہونی آ توں۔ اوہ انجن تے آ، تینوں ایہہ پاتھیاں نظر آؤندیاں ایتھے؟ اوہ سارے نے پٹرول تے کرائی ہوندی، میں کہیا شاید توں نواں ٹرینڈ شروع کر لیا ہووے۔ مکینک ای اے نا؟ ہاں ہاں، مکینک آں۔ ایہنوں کوئی تکلیف نئیں ہونی چاہیدی، کیونکہ میرے لئی ایہہ بہت قیمتی آ۔ ایہنوں؟ ہاں۔ نئیں، تہانوں تکلیف ہونی، ایہنوں تاں کوئی نئیں ہونی۔ میری خیر آ، ایہنوں۔ دھکا تاں تسیں لاؤنا ہوندا۔ ایہنوں نہ ہووے، کیونکہ ایہہ میرے دادے دی نشانی آ۔ آہا۔ ہاں۔ تے دادا ہونی کتھے آ؟ اوہ پورے ہو گئے آ۔ تینوں وی اوہدے نال ای دفنا دینا سی۔ کی مطلب تیرا؟ تینوں ایتھے لے کے پھرن ڈیا یار، کی ہویا؟ ایہہ تیار انج دی کرنی آ تے لوک کھڑ کھڑ کے ویکھن۔ جنج دی توں گڈی لئی پھردا نا، لوک کھڑو کھڑو کے تینوں دیکھدے ہونے آ۔ ایسے لئی تاں میں کہن ڈیا۔ ایہدا ہور کی کرنا بھا جی؟ ایہدی آہ کک دیکھ رہے او؟ آہ لاسکٹ توں بڈھی دی پا لیا آ۔ یار، کیہو جیہیاں گلاں کرن ڈیا؟ او یار، لاسکٹ پائی آ۔ ایہدی کک وی سیٹ کرنی آ۔ کک؟ اودھر نوں منہ کر، میں پچھوں مار دینا۔ او ایہدی، او بھائی آ گڈی دی گل کرن ڈیا۔ اچھا، ہاں، ہو جو، ہو جو۔ ایہہ ساہ وی بھردی آ۔ تے لین دے، تینوں کی کہندی آ؟ کی مطلب؟ ساہ اوہنوں، تینوں ساہ آؤندا نا تے توں جیندا پھرن ڈیا، اوہ وی ساہ لین دے اوہنوں توں۔ او مینوں تنگ کردی آ نا، ساہ لیندی آ تے یار۔ تینوں اوہ کاہدے، تیری دوائی چکی پھردی نال؟ اوہ کنج دا بندہ اے یار توں، تیرے نال گل میں کوئی کرن ڈیا آں، اگوں توں گل، مکینک ای اے نا؟ ہاں جی، ہاں جی بھا جی، کی ہویا یار تسیں؟ اوہ دیکھو، آہ ساڈی دکان دا نام نہیں؟ نہیں یار، شکل نہیں ملدی اے، میں تاں پچھن ڈیا پیا، مکینک ای اے نا؟ اوہ بورڈ دے اُتے یار تصویر دا کی کم آ؟ اوہ توں تاں گلاں نال ای پوری کرتی اے گل۔ ہور کی کرنا کی اے؟ ایہدا سلنسر وی بدلنا۔ سلنسر چینج ہو جاؤگا، ایہنوں ٹریکٹر دا لا دیواں؟ اوہ صحیح رہے گا۔ جے نہیں کہندا تاں میں جنگی جہاز والا لا دینا۔ اوہ لاؤنا وا جیہڑا اوہناں نے آہ آواز دیوے، پتا لگے بئی گڈی تے لگا سلنسر۔ کیوں، تیرے موٹر سائیکل نوں گیس ہوئی اے؟ کوئی لوکاں نوں دسنا وی تیرے۔ اوئے، اوہناں نوں پتا تاں لگے بئی کوئی دادا آ رہیا۔ ایہدا اوس توں علاوہ کی کرنا ہور؟ مینوں پتا لگ گیا ایہدا۔ ایہدے اشارے وی آ۔ اشارے؟ ہاں۔ اشارے کسے نوں کردی ہونی تاں ای ہے نہیں گے۔ اوئے، ایسے لئی تاں لتھے آ، نویں لاؤنے آ۔ ہاں، تے کوئی نہیں، لا داں گے۔ اشارے ہو جان گے۔ ہاں، ہاں، اشارے بتھیرے کیتے ہونے ایہنے جے تیری گڈی دے حالات آ۔ کی مطلب تیرا بھائی؟ آہو یار، کسے نے سٹی ہونی آ، کہن دا مقصد ایہہ آ۔ ہاں، انج گل کر نا، ایہنوں تکلیف نہ ہووے۔ بھا جی، میں تہانوں اگے دسیا، جدوں تکلیف ہونی تہانوں ہونی اے۔ اوہ میری خیر، ایہنوں نہ ہووے۔ کیونکہ تسیں 4-4، 5-5 کلومیٹر دھکا لاؤنا ہوندا۔ ایہنوں تکلیف نہ ہووے۔ نہیں، نہیں، ایہنوں نہیں ہوندی۔ سمجھ میں، جداں میرا دادا، اوداں تیرا وی ایہہ دادا ای آ۔ تے میرا کیوں دادا بئی؟ یار، جد سلام دعا ای ہو گئی آ۔ نہیں، سلام دعا ایڈی نہیں مینوں چاہیدی، میں تاں کاروبار کر رہیا بھراوا۔ چنگے آ یار، توں کاروبار۔ اپنا دادا میرے تے نہ پائی جا۔ دادا ای سمجھ توں ایہنوں۔ ہاں، تے ہور ایہدا کی کرنا؟ وڈیاں لائٹاں لاؤنیاں۔ وڈیاں کیوں؟ اوہدے کول مجرا کراؤن لگے تسیں؟ اوہ یار، اگے نھیرا ہوندا، کھلا ہووے، پتا لگے بئی وڈیاں لائٹاں۔ بہت اچھے۔ لگ جائے گی لائٹ۔ لائٹاں وی ہو جان گیاں۔ ہاں جی۔ آہ میٹر وی لگن والا۔ بلکہ ایہہ رہن ای دیو، اگے بھئی بجلی دے بل بہت آؤن ڈئے۔ اوہ تینوں آؤندے نا، ایہنوں تاں نہیں نا آؤندے۔ ایہدا میٹر وی لاؤنا۔ میٹر لاؤنا؟ لا داں گے، لا داں گے۔ کیہڑا لاؤنا؟ کوئی وڈا جیہا میٹر لاؤنا وا۔ وڈا؟ ہاں۔ گرڈ دے وچ لاہ لیاواں کوئی؟ صحیح رہے گا اوہ وی۔ ہاں، ہاں، بڑا ٹھیک۔ ہاں، بس لا دینا اوہ وی۔ لگ جائے گا۔ ہور؟ تے ٹینکی ٹاپے وی آ نا بدل دینے آ۔ تے مینوں لگدا تیری گڈی بھری ہوئی آ، ہر چیز تے توں ایہدے بدلواؤن ڈیا۔ ایہدے ہاراں توں علاوہ باقی ہر شے بدلدی اے۔ بدل دینی؟ ہاں۔ میں کہندا ایہدا ڈرائیور ای بدل دئیے۔ یار، توں گڈی سٹارٹ کر دے۔ گڈی سٹارٹ ہو جاندی آ۔ سٹارٹ کر دے بس۔ گڈی سٹارٹ ہو جاندی آ۔ آہ پھڑیں میرا۔ او، توں نہ پھڑ، توں رہن دے۔ او پانا واں یار، توں تاں ایویں دل تے لاؤن ڈیا واں۔ گڈی سٹارٹ کر دے بس۔ ایہہ سٹارٹ نہیں ہون ڈئی۔ سٹارٹ کر دے توں۔ آہ تیرے دادے تے ای گئی کک وی۔ تینوں میں کہیا نا، ایہنوں اپنا دادا ای سمجھ۔ میں اپنا کیوں سمجھاں؟ اس لئی پیار نال وا، تکلیف نہ ہووے۔ نہیں، نہیں، تینوں تکلیف ہونی اے جدوں ہونی اے۔ اوہ میری خیر آ، ایہنوں نہ ہووے تکلیف۔ آہ لے، ایہہ سٹارٹ ہو گئی اے۔ ایہہ کی کیتا ای؟ ایہہ میں کلے تیرے دادے تے نہیں گئی، ایہہ مینوں لگدا تیری دادی تے وی چلی گئی آ۔ اوہ دادی تے پور ہو گئی پہلے دی۔ اوہ سٹارٹ ہو کے بند ہو گئی۔ مکینک ای آ؟ ہاں، ہاں، مکینک آں یار، کی ہویا؟ آہ لے، ایہنوں لے کے نا سورج تے ہو جا۔ لے جا، نکل جا ایہنوں جنگل والی سائیڈ نوں۔ تے نظر نہ آئیں۔ آہ فیر بند ہو گئی۔ ایہہ مینوں لگدا تیری فیملی ای انج دی آ۔ کیسا رچھ ورگا منہ لے کے پھرن ڈیا ایتھے۔ تیرا انساناں وچ تعلق ای ہے نہیں، پر توں ایڈی سوہنی گڈی لئی پھردا، پر ایہنوں سوہنی کون کہندا؟ تے میری گڈی کیوں خراب کیتی توں؟ آ میں سٹارٹ کر دینی بھائی۔ کر۔ تینوں چلاؤنی نہیں آؤندی۔ گڈی سٹارٹ۔ توں پتا کیہڑا بندہ وا؟ ہاں۔ اوہ جیہڑی اے، یا اللہ، یا اللہ، توں اوہ ریڑھی والا بندہ۔ توں گڈی سٹارٹ کر۔ آہ لے۔